سلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا وهادينا مرشدنا محمد المصطفى صلی اللہ علیہ وسلم. محبت پیار نال کہو بھائی صلی اللہ علیہ وسلم. الذی ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ورضوان الله على أصحابه الأتقياء الذين هم مصابيح الدجى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حمداں ثناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے. درود و سلام آقائے دو جہاں رحمت کائنات فخر موجودات خاتم المرسلین سید الاولین والآخرین راحت العاشقین مراد المشتاقین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. بزرگوں، دوستوں، عزیزوں، ذی وقار علماء کرام، دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنے گھر اندر اپنے دروازے تے اللہ پاک میری تہاڈی حاضری منظور و مقبول فرمان. عزیزوں، اس رات کئی تک تہاڈے تشریف رکھنے دا علماء دے حاضر ہونے دا مقصد
صرف موہراں لانے تک محدود نہ ہوئے. دعا کرو یہ مقصد صرف اور صرف اللہ دی رضامندی و خوشنودی دا حصول ہو. جڑے بندے اس مقصد واسطے بیٹھنا اپنا فرض سمجھتے ہیں، کنا دے چسکے واسطے نہ، دل دی تسکین واسطے نہیں، ایک دوسرے نو گالاں گلوچ تے کافر کافر کہن سنن واسطے نہیں، وہ بیٹھتے نے تے صرف اللہ دی رضامندی واسطے. اتنی دور دراز دا سفر کرتے ہیں تے صرف اللہ دی خوشنودی واسطے. میں خوش آمدید کہنا ان ویرانو، ان عزیزات معززات بہنانو، اللہ پاک انہاں دی حاضری نو اپنی رحمت واسطے قبول فرما لے. کہ جڑے میرے عزیز اس طرح دی بات سنن دے عادی نہیں، روادار نہیں ہیں، انہاں نو میرے باز کولو کم از کم کوئی فائدہ نہیں ہوئے گا. وہ فوری طور تے اٹھ کر کے چلے جان، انہاں دا بیٹھنا قطعی طور تے مفید نہیں ہوئے گا بلکہ سر درد دا باعث ہوئے گا. میں بار بار کہاں گا تشریف رکھو، بیٹھ جاؤ، اینو بٹھا دیو، میرے واسطے بھی مصیبت بنے گی، دوسرے سنن والے واسطے بھی پریشانی. لہذا انہاں دی خدمت وچ مؤدبانہ گزارش ہے کہ میں نہ اپنے باز دے اندر کسے نو گالاں دین دا عادی ہاں، نہ میں تنقیص و تحقیر کسی قسم دی تردید دا عادی ہاں، نہ ہی مینوں کسے تے گالی گلوچ دا طریقہ ہوندا ہے. میں تے صرف سادیاں جیاں ہمیشہ باتاں کرن والا تہاڈا خادم ہاں، جڑا اس محبت دا روادار ہے وہ تشریف رکھے. بہناں تیاں دی خدمت اندر بھی گزارش ہے اگر بیٹھ سکدیاں نے جزاک اللہ، جزاکم اللہ. اگر نہیں تشریف رکھ سکدیاں اللہ برکت عطا فرمائے، فوراً چلیاں جاؤ. یہ وقت ایسا وقت ہے کہ جدے اندر صرف اللہ دی خوشنودی دیاں باتاں کیتیاں جان تے مولا خوش ہوندا ہے. کیوں بھائی ماشاءاللہ تسی سنن واسطے تیار ہو، اللہ برکت عطا فرمائے. جزاک اللہ. جم کر کے ٹک کر کے بیٹھو، اللہ برکت عطا فرمائے. جان دے ہو کوئی نہ کوئی مجلس ہر بندہ ہی اختیار کردا ہے، چاہے وہ مجلس نیکاں دی ہووے، چاہے وہ مجلس برے لوگاں دی ہووے. کسی نہ کسی مجلس دا ہر بندہ تخاڈے جہا میرے جہا نیک بد ہر طرح دا بندہ کسی نہ کسی مجلس نال متعلق ہے. مگر دیکھیا یہ گیا ہے کہ بریاں کول بیٹھنے والے بندے انہاں دی مجلس دا رنگ جلدی اختیار کرتے ہیں. یعنی عام جی ایک بات ہے کہ اج کل ایک ڈرامہ چل رہا ہے، ہر جمعے نو اس دا جناب سنایا جاتا ہے. تے دیکھیا یہ گیا ہے کہ چھوٹے چھوٹے بچے بھی اوویں ہی منہ ڈنگے کرتے ہوئے نظر آتے ہیں. کیوں بھائی اسی طرح ہے کہ نہیں؟ جویں اس ڈرامے دے ڈائیلاگ بولنے والا بکواس کردا ہے تے ایک دوجے نو گالاں دیندا ہے، اوویں طرح دی یہ ڈائیلاگ تے منہ ڈنگا ونگا کر کے نکے نکے معصوم بچے بھی اوویں ادا کردے ہوئے نظر آتے ہیں. کیونکہ گندی مجلس نے اپنا رنگ چھوڑیا ہے ذہنیت تے، ذہنیت رنگ پکڑ گئی ہے. اونا وانگو منہ ڈنگا ونگا کرنا، اونا جے ڈائیلاگ بولنا، مجلس دے رنگ نے رنگ اختیار کر لیا ہے. ایویں طرح کچھ لوگ ایسے ہیں کہ جڑے بازار اندر گلمے کھلے کر کے بڑکا مار دے، گندے لفظ بول دے، ایک دوجے نال گندے بکواس کردے ہوئے نظر آندے ہیں. دراصل یہ بھی بات انہاں دی اپنی بات نہیں ہوندی، اے پچھوں کسے دی نقالی کرن والے، اثر قبول کرن والے بندیاں نے اس مجلس دا اختیار رنگ اختیار کر لیا ہے. ایویں طرح تسی ویدے ہو کہ چرس پینے والے بندے چرسیاں وانگوں منہ بنانا سکھدے نے، سوٹی پھڑنا سکھدے نے، انہاں وانگوں باتاں کرنیاں سکھدیاں نے، چاہے وہ ترنگ اندر آن نہ آن اوویں دے بکواس ضرور کرتے ہیں، کیونکہ انہاں دی مجلس اندر مجلس والیاں نے ان دا رنگ عطا کر دیتا ہے. کیوں بھائی کوئی میری بات ٹکانے تے اپڑ رہی ہے، کوئی سمجھ آ رہی ہے؟ بھنگ پینے والا بندہ، بھنگ دے دوارے بیٹھنے والا، اور سر کونے جے کرا کر کے ایتھوں ایک لٹ رکھی ہوئی، ہاتھ میں جو ڈنگی دی لکڑی پکڑی ہوئی، انہوں آندے نے مطار. سبحان پاک شے، مطہر یعنی پاک چیز. پھر نعرہ کیے علی ہم تو تیرے ہیں، جہنم کے لیے نمازی بتیرے ہیں. جویں دا ایک لانتی ہو جی الفاظ کہے گا، اوویں دا ہی دوسرا اندے نال دا ایہو بکواس کرتا نظر آئے گا. وجہ کیا ہے کہ مجلس نے رنگ اختیار کر لیا ہے.
ہمیں نشہ آوے نہ آوے یہ بکواس ضرور کرے گا. اللہ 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 دے دیو کیوں دی مجلس اختیار کرنے والا صحابہ تے بکواس کردا ہے. اے بھی اپنی ہکڑے دی سوٹی لا کر کے اوویں بکواس کرے گا جویں اے دے استاد نے بکواس کیتے ہیں. آخر وجہ کیا ہے؟ کیوں بھائی تھک چکے ہیں میرا؟ میں تے پہلے سر درد کیتا سی کہ نہیں تشریف رکھ سکتے، تشریف لے جاؤ. ہاں جی، مگر دیکھا گیا ہے کہ نمازی بندے، روزہ دار بندے، حج کرنے والے بندے، زکات دینے والے بندے اس صبغت اللہ دے رنگ وچ رنگے ہوئے نظر نہیں آؤندے جیڑا رنگ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے چھوڑیا ہے. آخر اس کی وجہ کیا ہے کہ اسی اس رنگ وچ رنگے ہوئے نظر کیوں نہیں آندے اور اے لوگ اس رنگ وچ رنگے ہوئے نظر کیوں آندے ہیں؟ غور کیتا جاوے تے پتہ چلدا ہے کہ ایک ملنگ گوڈے کیتی پیا کھڑے تے اپنے گوڈیاں نو مخاطب ہو کے نشے دے ترنگ چاہندا کیڑے ہو کون ہو کدھر آ بڑے ہو. اگے کوئی ہووے تے جواب دے، متار پھڑی تے آپ دیا گوڈیاں تے ٹھکا ماری، گوڈے سیدھے ہو گئے، آکھن لگا ہن سواد آیا ہے. چار ماریاں چار جھلیاں وسائی، سویرے ملنگنیاں دیے وے اللہ تے وے 10 بج گئے نے تیری بھنگ تیار ہوئی ہے جے اٹھیا نہیں ہے. یہ آندا کرما والی رات چور آ وڑے سن، کچھ انہاں نو ماریاں نے کچھ آپ جھلیاں نے، ہن اٹھیا نہیں جاندا. جس بے نصیب نو اپنے گوڈیاں دی تمیز نہیں ہے انہیں دین دی تمیز کتھوں کر لینی ہے. مگر یہ ضرور بات ہے کہ جویں دا بھنگی ایندا استاد رنگ وچ رنگیا ہویا ہے او دے رنگ وچ منہ کالا کر کے دھوئیں تے بیٹھ کر کے اوویں طرح بکواس ضرور کرے گا جویں اے دے وڈیرے نے اینو صحابہ تے بکواس کرنا سکھایا ہے. وجہ کیا ہے کہ او رنگ ساڈے اندر نظر کیوں نہیں آندا؟ اسی جن لوگاں دا نام لینے ہاں یعنی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جنہ دی عزت مر مٹنے نو اپنا ایمان سمجھتے ہیں، ہر دنیا دی طاقت نال ٹکرا جانے واسطے تیار ہو جانے ہاں. ہنے ہنے تسی سن رہے سو کہ ایک مولانا یزدانی چھوٹا جہا بندہ پورے علاقہ دے بہت بڑے افسر نو للکار رہا سی صرف صحابہ کرام دی عزت و ناموس دی خاطر کٹ مرن دا عزم لے کر کے ایہو جے الفاظ بول رہا سی کہ کیا ہے کہ ہر بات برداشت ہے مگر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے نام تے کسی قسم دی آنچ برداشت نہیں ہے. وجہ کیا ہے کہ ساڈے اندر وہ رنگ پیدا کیوں نہیں ہوتا؟ صرف میرا آج بات یہ ہوئی ہے کہ اس رنگ دی کمزوری کیا ہے ساڈے اندر. وہ رنگ رنگن والا، وہ رنگ صبغت اللہ والا ساڈے اندر کیوں نہیں آندا اور ان لوگاں اندر بدرجہ اتم وہ رنگ کیوں موجود ہویا؟ صرف یہ ہوئی باز کراں گا اور ایسے دوتے روشنی انشاءاللہ اپنے موضوع دے اندر رہ کر کے پاواں گا اور اللہ کو دعا کراں گا کہ اللہ اپنی رحمت نال ساڈی اس محنت کو قبول فرما لے. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، محبت کی آواز دے ادرا ٹھنڈ پوے کلیجے اندر زور نال کہو صلی اللہ. بھائی سارے دی آواز نہیں آئی یا تے تسی میری گل ہی نہیں سمجھ رہے، اگر سمجھ آ رہی ہے تو محبت نال کہو ذرا صلی اللہ. سارے کہو، ستے بھی جاگ دے بھی سارے کہو صلی اللہ علیہ وسلم. فدا ہو ابی و امی و روحی و جسدی و کلو شے ما عندی صلی اللہ علیہ وسلم. ریت دے ذرات نالو بڑھ کے، پانی دے قطرات نالو بڑھ کے، ہواواں دے فراٹیاں نالو بڑھ کے ملین ملین مرات گج کے کہو ذرا صلی اللہ علیہ وسلم. میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ زمین تے چلدے ہوئے اللہ نو نظر آندے نے. اللہ کریم نے آسمانہ تو آواز ماری، فرمایا رضی اللہ عنہ و رضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اے ہوئی بندے نے جڑے اللہ دے رنگ وچ ایڈے رنگے گئے نے، سبحان اللہ.
صبغت اللہ دے رنگ وچوں انہاں نے ایڈا رنگ اختیار کر لیا ہے من تو شدم تو من شدی تا کس نہ گوید ای چنی دیگر تو دیگر چیزیں تو چیزیں دیگری ان آکھن دا وجود ہی باقی کوئی نہیں رہ گیا کہ محمد رسول اللہ دے رنگ وچ رنگے ہوئے نہیں نے وجہ کیا ہے آخر وجہ کیا ہے اس رنگ وچ رنگے ہوئے کیوں نظر آتے ہیں سبحان اللہ میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ زمین تے چلتے ہوئے نظر آ رہے ہیں اللہ کریم نے فرمایا ولا تطرد میرے اللہ تبارک و تعالی نے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اے میرا لاٹ پیغمبر نبیاں دا سہرا تے تاج پیغمبر اللہ نے جیڑا رنگ تینوں میرا لاٹ عطا فرمایا تیرے نال دیاں نوں بھی اللہ نے اوہی رنگ عطا فرمایا سوائے نبوت دے اللہ تبارک و تعالی نے صحابہ نوں صداقت وچوں حصہ دیتا امانت وچوں حصہ دیتا دیانت وچوں حصہ دیتا عدالت وچوں حصہ دیتا جو اللہ نے پیارے پیغمبر علیہ السلام دی ذات واسطے صفتاں ضروری سمجھیاں اللہ تبارک و تعالی نے انہاں سونیاں صفتاں وچوں صحابہ نوں بھی حصہ لپ چکا بھانگا ضرور عطا فرمایا اللہ تبارک و تعالی نے دے کر کے نال ہی کہہ دیتا لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار اللہ نے نظر رحمت فرمائی میرا پیارا پیغمبر تے محمد تے صلی اللہ علیہ وسلم گویا رحمتاں دا ٹیوبویل کھول کر کے اللہ تبارک و تعالی نے فرمایا جیڑیاں رحمتاں اللہ نے تے محمد نو عطا فرمائیاں صلی اللہ علیہ وسلم سوائے نبوت دے میرا پیارا پیغمبر اللہ نے مہاجراں نو بھی عطا فرمائیاں انصاریاں نو بھی عطا فرمائیاں جنہاں انہاں لوگاں دا ساتھ دیتا اللہ تبارک و تعالی نے انہاں سارے نو عطا فرمائیاں آخر وجہ کیا ہے سوچنے دی بات ہے کہ اسی انہاں رحمتاں کولو اجے تک کیوں محروم جا رہے ہیں کیوں بھائی سوچیے نا اس مسئلے نو کوئی میری بات تو خانو سمجھ جا رہی ہے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ آواز نہیں آندی تہاڈی آواز نہیں آندی صلی اللہ علیہ وسلم محبت پیار نال کہو صلی اللہ حضور علیہ السلام عرش تے آسمانہ تے تشریف لے گئے میرے پیارے نبی علیہ السلام نو اللہ نے معراج عطا فرمایا معراج والی رات میرے پیارے نبی نے اللہ دے دروازے تے تحفے عرض کیتے میرے اللہ تبارک و تعالی دے دربار اندر پیغمبر رحمت حضور علیہ السلام تحفہ عرض کر رہے نے التحیات للہ والصلوات والطیبات سبحان اللہ یہ نکا دسے نے کیا کیا پتر کیا کیا میں بڑی بری گل ہے بڑی بری بات ہے بس دوبارہ نہ کہنا التحیات للہ والصلوات والطیبات قولی عبادت اللہ تیرے واسطے سبحان اللہ کدے واسطے مالی عبادت تیرے واسطے بدنی عبادت تیرے واسطے کدیاں جناب محمد رسول اللہ دیا اور میرے محمد الرسول اللہ دے مننے والے دیاں بھی کدے واسطے اللہ واسطے التحیات للہ والصلوات والطیبات اللہ مالی عبادتاں قولی عبادتاں بدنی عبادتاں جنیاں عبادتاں ہو سکدیاں نے اللہ ساریاں تیرے واسطے اللہ کدے واسطے تیرے واسطے اللہ تبارک و تعالی نے اگو جواب عطا فرمایا تحفے دے جواب اندر مولا کریم نے مہربانیاں تے ودیعتاں تے فیض دی چھل چاڑی اللہ پاک نے فرمایا السلام علیکا ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ میرا نبی تسی میرے واسطے لے کر کے آئے ہو نا التحیات للہ والصلوات والطیبات
میں جواب اندر توبہ عطا فرمانا السلام علیکا ایھا النبی و رحمت اللہ و برکاتہ. میرے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے اللہ دے پیارے نبی نو آکھیا نہیں سی اللہ دے پیارے نبی جدو تسی آسمانہ تے جائیو تے ساڈے واسطے بھی کچھ لے کر کے آئیو. اللہ اللہ کیا مقام اللہ نے صحابہ نو عطا فرمایا. اے اوے لوگ لویرو جنہاں دا اج بیری کالے منہ والا گلا کردا ہویا نظر آندا ہے. اے او مقام دے مالک رفعتوں دے مالک ہیں جو میرے پیارے نبی نو اللہ نے فرمایا السلام علیکا جا کر کے ذرا ایھا النبی و رحمت اللہ و برکاتہ. آگے کی فرمایا السلام علینا. آگے بھائی کی فرمایا بالا عباد اللہ الصالحین. میرا نبی تیتھے بھی سلام ہون ان بندیاں تے بھی سلام ہون جڑے تیرے نال ٹرے پھردے نے. سبحان اللہ سبحان اللہ. بس السلام علینا وعلی عباد اللہ الصالحین. تیرے ابو بکر تے سلام ہون تیرے عمر تے سلام ہون تیرے عثمان تے سلام ہون تیرے علی تے سلام ہون طلحہ تے زبیر تے سلام ہون تیرے منن والیاں نو بھی انہاں سلاماں نال آسماناں پار یاد فرمایا ہے جڑے سلام اللہ نے تے محمد نو عطا فرمائے نے. جڑے جڑے سلام اللہ نے تینوں عطا فرمائے اوہے سلام اللہ نے صحابہ نو عطا فرمائے. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. تیرے طلحہ تے سلام ہون زبیر تے سلام ہون سبحان اللہ تیرے معاویہ تے سلام ہون تیرے صحابہ تے انجے سلام ہون جویں میرا نبی تے پیارے محمدی ذات اقدس دے وجود اطہر و اعلیٰ انور و اکمل و اتمم تے سلام ہون جویں تے محمد تے سلام ہیں ایویں تیرے صحابہ تے بھی سلام نے. آخر وجہ کیا ہے اللہ نے ایڈا مقام صحابہ نو کیوں عطا فرمایا؟ ایک کہہ کر کے فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. جویں میرا لاڈ پیغمبر تے محمد نو اللہ کافی ہے اوویں تیرے نال دیاں نو بھی اللہ کافی ہے. کیوں بھائی ان صحابہ نے میرے پیارے نبی نو ٹردیاں باقی آگ چھوڑیا سی کہ اللہ دے پیارے پیغمبر کچھ ساڈا بھی تذکرہ لے کر کے آئے ہو. کیوں بھائی آکھیا سی اور نہیں او ویرا سجن او ہے جڑا سجنا دی کنڈ سیانے. میرے نبی دے صحابہ ایڈے ممتاز دے برتر ہیں کہ اللہ تبارک و تعالی نے آسمانہ پار جویں میرے نبی نو سلامہ نال نوازیا ایویں ابو بکر تے عمر تے عثمان تے علی نو سلامہ نال نوازیا. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی یہ اگر مولانا بالفضل اولانا ہیں تو تشریف رکھنے نو کہہ پٹکے والے نو بہ جا جب کوئی ذاکر وغیرہ ہے تو آپ پرا چلے جا جزاک اللہ پاک ذاکرہ واکو بنی ہوئی سو اسی اگے ہی ایک مسلمان مسے کیتا ہے جزاک اللہ. ہاں جی ہاں کی عرض کر رہا سا جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی غار اندر میرے پیارے پیغمبر علیہ السلام دے نال موجود نے. حضرت ابو بکر بے دے نے کہ چھت تے دشمن نظر آئے. حضرت ابو بکر صدیق نو خوف لاحق ہویا غم لاحق ہویا. مولا کریم نے فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. جڑے ویلے سجن نو کہہ رہا سی سبحان اللہ
سبحان اللہ کہہ ذرا ٹھنڈ پوے اذ یقول لصاحبہ جڑے ویلے سجن سجن نو کہہ رہا سی کون جناب محمد الرسول اللہ حضرت ابو بکر نو کہہ رہے سن رضی اللہ تعالی لا تحزن غم نہ کر سبحان اللہ آؤ ذرا قرآن دی بارش وسائیے قرآن کو لو پوچھئے حزن دا معنی کی ہے مولا کریم نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ الْأَرْضِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي موسیٰ دی اماں جھوڑی وچ موسیٰ علیہ السلام نو لئی بیٹھی ہے دارو فرعون دے جلاد انتظار اندر اللہ پاک نے فرمایا لا تخافی ولا تحزنی خوف نہ کر تے غم بھی نہ کر خوف اپنی جان دا غم موسیٰ دا نہ کر اللہ رادوہ الیکی وجائلوہ من المرسلین اسی اینو تیری جھولی وچ لوٹا دیاں گے اینو رسول بنا دیاں گے ایویں حضرت یعقوب علیہ السلام دے متعلق فرمایا انما اشکو بسی وحزنی اللہ میرا غم میرا دکھ میرا غم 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 یوسف دا غم غم موسیٰ دا غم غم جناب محمد الرسول اللہ دا لا تحزن ان اللہ معنا اللہ ساڑے نالے کیوں بھائی اللہ انج نہیں فرمایا ان اللہ معیا وما کا اللہ میرے بھی نالے تے تیرے بھی نالے انج فرمایا ان اللہ معیا وما کا اللہ میرے بھی نالے تے اللہ تیرے بھی بول دے نہیں تو بس چکریے کیوں بھائی بول دے نہیں نا تسی ان اللہ معیا وما کا اللہ میرے بھی نالے اللہ تیرے بھی نہیں فرمایا ان اللہ معنا ابو بکر جیوے خدا میرے نالے انہیں تیرے نالے سبحان اللہ ان اللہ معنا ان اللہ معنا یہ ہو جے بندے دا لوگ گلا کر دینے آدن بچو ہو رائی اتو ہو رائی اللہ اللہ مولا کریم نے فرمایا ان اللہ معنا جیویں خدا دا ساتھ میں محمد نالے ایویں ابو بکر رب دی سو تیرے نالے ان اللہ معنا ایسے کر کے فرمایا یا ایوہ النبیو حسبک اللہ ومن اتبعک من المؤمنین حضرت موسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نال جا رہے ہیں فرماندے نے چلو کہ چلیے یادے نے قالا فاذهب انت وربک فقاتلا انا ہاہنا قاعدون حضرت موسیٰ علیہ السلام کو کیا دے نے قالا کلا انا میں یا ربی سبحان اللہ قالا کلا نہیں او بے وقوفو نہ تے نہ سہی تسی نہیں جاندے تے نہ سہی اگے کی فرمایا انا میں یا ربی میرا رب میرے نالے بے نصیب قوم اگر تسی میرا ساتھ نہیں دیندے تے نہ سہی اللہ موسیٰ نو کلیا نہیں چھڑے گا انا میں یا ربی ایویں طرح اللہ دے نبی آکھ سکدے سن ابو بکر انا میں اللہ اللہ میرے نالے فرمایا نہیں ان اللہ معنا اللہ ساڑے نالے اللہ ساڑے کیا مطلب ہویا جیویں خدا دی معیت تے ساتھ اج میرے نالے ایویں طرح اج تیرے نالے غار تو باہر جاواں گے جیویں خدا دا ساتھ میرے نال اوویں تیرے نال دنیا دی بات ہی نہیں ہے بلکہ بہشت برین انگلیاں نپ کے ٹراں گے جیویں خدا دی معیت میرے نال ہوئے گی اوویں تیرے نال ہوئے گی سبحان اللہ پھر فرماؤ پھر سنو بھائی ان اللہ معنا
इन्ना जुमला इसमियत दाखिल होवे फायदा इस्तिमरार दा क्या मतलब होया? आज कल दी बात नहीं है। अबू बकर सुन ले, इन्नल्लाह माना, जिथों तक खुदा दी खुदाई है उथों तक नबी दी मुस्तफाई है, जिथों तक नबी दी मुस्तफाई है उथों तक अबू बकर तेरी दी नाल ही औलियाई है। इन्नल्लाह माना, ऐसे करके फरमाया या अय्युहन नबी हस्बुकल्लाहु व मन तबाका मिनल मुमिनीन। मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी सादिकुल वादुल अमीन जुबान ने फरमाया अनन नबिय्यु फिल जन्ना व सिद्दीक़ु फिल जन्ना व उमरु फिल जन्ना व उस्मानु फिल जन्ना व अलीयु फिल जन्ना व तलहतु फिल जन्ना व जुबैरु फिल जन्ना। सुभान अल्लाह। जिवें प्यारे पैगंबर जन्नत दे मालिक हैं ओवें अबू बकर, ओवें उमर, उस्मान, अली, तलहा, जुबैर मेरे पैगंबर दे सहाबा जन्नत दे मालिक हैं। वजह क्या है? या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाहु व मन इत्तबाका मिनल मुमिनीन। एडी इज्जत अल्लाह ने सहाबा नु अता फरमाई जो अल्लाह ने अपने नबी वास्ते सिवाय नबूवत दे जिस बात नू जरूरी समझिया अल्लाह ने ओहो ही नेमता सहाबा नु अता फरमाइया। सोचिए कि एडा बड़ा बुलंद मकाम मिलिया ते मिलिया क्यों, किस सबबों मिलिया? सुभान अल्लाह। क्यों भाई हाजिर हो बात बयान करा कि बस करिए? माशाअल्लाह। भला सुते सुते बंदे हाथ खड़ा करो। ये हुण समय ये बात हुण समझ ना आ सकी भाई तुसी नारे मारदे हाथ खड़ा कीता है या सुत्या सुत्या हाथ खड़ा कीता है। भाई जेड़े बंदे सुते खोए ने वो दोबारा हाथ खड़े करन भाई माशाअल्लाह। अल्लाह बरकत अता फरमावे अल्लाह। बहरहाल ये बात जरूर है कि मैं बयान अपना जारी रखा। क्यों भाई? ठीक है ना? सोचने की बात है कि अल्लाह ने एक बुलंद वाला मकाम क्यों अता फरमाया। आओ जरा कुरान को लो पूछिए तेरा कुरान सुनिया कर, अल्लाह तौफीक देवे कुरान पढ़िया कर, अल्लाह तौफीक देवे कुरान मजीद पढ़िया ते सुनिया कर। ओ बंदे जड़े खाहू दे आदि हैं जड़े कुरान नहीं पढ़ते उन्हां दी मजलिसां कोलों दूर गया कर। मौला करीम ने फरमाया वला ततरुदिल्लज़ीना यदूना रब्बहुम यदूना रब्बहुम यदूना रब्बहुम। जाग के भाई जाग के जरा इन्हां सौण वालियां नूं जरा जान दिओ माशाअल्लाह। फिर आप बात करने जरा जल्दी भाई बाहर जाओ जज़ाकल्लाह। इन बुजुर्गां नूं जुत्ती लब दिओ पर अपनी लब के दिओ इन्हां दी जज़ाकल्लाह ते जल्दी तशरीफ ले जान माशाअल्लाह। हाँ जी भाई मेरे वीर नूं जगह दिओ चार बार बाहर जान दी भाई। वला ततरुदिल्लज़ीना सहाबा नू ये मकाम क्यों मिलिया? सोचना सिर्फ ये है इस मजलिस अंदर इस नशिस्त अंदर बात का खुलासा सिर्फ ये है। हुण मकाम इंशाअल्लाह मुलाकात मेरी तो साड़ी 3 महीने बाद होएगी। जितने प्रोग्राम सन सब मनसूख समझे जान क्योंकि मेरे भी कागज बार फरिश्ते लेकर के खड़े हुए ने 3 महीने वास्ते फरमा रहे ने कि तुसीं जंग अंदर नहीं आ सकते। बहरहाल अल्लाह बरकत अता फरमान साह लम्मे होने चाहिए ने। इन्हां बातों का की खैर बहरहाल गुजर जांदियां ने कोई बात नहीं है। जरा मुहब्बत ते प्यार दी बहार अज वेख लो फिर इंशाअल्लाह फिर अल्लाह मुलाकात का मौका अता फरमाउणगे। हाँ जी जरा पैगंबर अलैहिस्सलाम ते दुरूद शरीफ पढ़ो। इतने तक बुजुर्ग बाहर जाते हैं तो मैं बात छेड़ता जरा जज़ाकल्लाह। तुसी भी पढ़ो शादी सल्लल्लाहु ताला अलैहि फरमाया वला ततरुदिल्लज़ीना यदूना रब्बहुम यदूना रब्बहुम यदूना रब्बहुम। मेरा पैगंबर इन्हां सहाबा नूं कदी भी जुदा ना करी। मालूम होया कि जुदा कराने वाले बेईमान कोशिशां अपनियां जारी रखणगे
کہ پیغمبر علیہ السلام کو صحابہ نو جدا کر دئیے، چاہے اپنے بکواس نال ہی کریے مگر کر جدا دئیے۔ اسی طرح اللہ تبارک و تعالی نے روز اول تو روز آخر تک جدوں دے صحابہ دے دشمن، چاہے منافق تے چاہے یہودی، چاہے عیسائی بے ایمان یا عبداللہ ابن سبا دی اولاد، اس دن تو لے کر کے اج تک جننے بھی عالم اسلام دے دشمن ہیں، اللہ کریم نے سارے نو سامنے رکھ کے ایک کو آواز نال فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، میرا پیغمبر صدا انہاں نو کلے نال لا کر کے رکھی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، انہاں نو اپنے کلیجے نالوں کدی بھی جدا نہ کری۔ وَلَا تَطْرُدِ الَّذِينَ دا معنی یہ ہے کہ انہاں نو صدا کلے نال لا کر کے رکھے، او میرا لاٹ پیغمبر۔ وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ، ایک معنی عام اپنی پنجابی دا ہور کرانگا اللہ دے فضل نال۔ میرے جھنگ ملتان دی اپنی چونکہ زبان ہے، اس زبان دے اندر ایک معنی اور کرنا، اگر جاگ دیو تو ماشاءاللہ عرض کرنا، نہیں جگہ چلیے کیوں بھائی جاگ دیو نا، برکت اللہ دا۔ ایک معنی تے ہویا وَلَا تَطْرُدِ الَّذِينَ، انہاں نو صدا کلے نال لا کر کے رکھی۔ سبحان اللہ، اپنے کلیجے نالوں کدی بھی جدا نہ کری۔ اللہ نے انج دی سوکھڑی عطا فرمائیے کہ صدا کلے نال لا کر کے رکھن دی سوغات ہے۔ اے ابو بکر نو صدا کلیجے نال لا رکھی، عمر تے عثمان تے علی تے طلحہ تے زبیر انہاں نو صدا کلیجے نال لا کر کے رکھی۔ ایک معنی تے ہویا وَلَا تَطْرُدِ الَّذِينَ، دعا معنی ہویا وَلَا تَطْرُدِ الَّذِينَ، اکھیں وسے او میرا پیارا پیغمبر، انہاں نو صدائے اکھیاں وسا کر کے رکھی۔ یدعون ربہم یدعون ربہم، اللہ انہاں دی تینوں کیڑی ادا پسند آئی ہے یا اللہ، کیوں ایڈیاں سرفرازیاں نال سرفرازی آئی جو اپنے نبی نو بھی فرما رہے ہیں فَإِن تَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، اگر کدی کلیجے تو جدا کرن دا سوچ ہی لیا تے میرا نبی ابو بکر نو، عمر نو، عثمان نو، علی نو، فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، اللہ تے نبی تو نبوت کھولے گا انہاں نو اگر اپنے کلیجے نالو جدا کر چھڑی ہوئی۔ اللہ کیوں بھائی، ایڈا مقام اللہ نے انہاں نو عطا فرمایا کہ نال اپنے حکم دا پیرا بٹھا دیتا اپنے نبی دی ذات تے۔ فَإِن تَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، یا اللہ انہاں اندر کیڑی خوبی ہے جیڑی ساڈے اندر نہیں ہے، اللہ اور رنگ ساڈے اندر کیوں نہیں جیڑا صحابہ اندر ہے۔ مولا دین انہاں اندر ایک کوئی خوبی ہے، یدعون ربہم یدعون ربہم، میرا دل تین کردا ہے یہ حرف ساری رات پڑھی جاواں تے کلیجہ نہیں ٹھردا، اجے بھی دل کردا ہے اور پڑھی جاواں یدعون ربہم یدعون ربہم، اپنی اپنی کیفیت ہو یار۔ اللہ پاک نے مینوں اے ذوق عطا فرمایا ہے جتھے صحابہ دی عظمت دا لفظ آ جاندا ہے جی کردا ہے کہ ساری عمر اے کوئی پڑھی جاواں یدعون ربہم یدعون ربہم یدعون ربہم یدعون ربہم۔ اللہ انہاں وچ کیڑی خوبی ہے جڑا انہاں نو کائنات اندر سرفراز فرما چھڑیا۔ اللہ دے ایک کوئی خوبی ہے یدعون ربہم یدعون ربہم یدعون ربہم، اپنا اپنا نصیب و ویرا کسے دے حصے دوڑے تے مرثیے آ گئے، سانو اللہ نے قرآن دے دیتا یدعون ربہم یدعون ربہم یدعون ربہم، سبحان اللہ یدعون ربہم۔ اے انہاں دا ایک وچھڑیا ہویا بھرا میرے ساڑے تو پہلا ہم اپنے شاہ صاحب بیان فرما رہے سن کہ میں اس کر کے انہاں لوگاں نو چھوڑ آیا، وادن سغرا تیرے سجنا دی اج رات تیاری ہے، ساڈے کول کیڑی دولت یدعون ربہم یدعون ربہم، بڑا فرق ہے ویرا یدعون ربہم یدعون ربہم۔ اللہ انہاں وچ کیڑی خوبی ویکھی ہے، آسماناں پار بھی انہاں دیاں عظمتاں دے فریرے بلند کر چھڈے نہیں۔ اللہ دے
لیکن کوئی خوبی ہے یدون ربہم یدون ربہم یدون ربہم. اللہ کیڑی خوبی ہے یدون ربہم بالغداۃ والعشی. سویر ویکھیا تے تاوی یدون ربہم، جے شامی چیک کیتا ہے تے یدون ربہم یدون ربہم. سبحان اللہ. حضرت ابو بکر صدیق، سارے کہہ لو صدیق رضی اللہ تعالی تشریف لے آ رہے نے. حضرت ابو بکر صدیق تشریف لے آ رہے ہیں. رستے تے یہودی بے ایمان کھلوتا ہویا ہے، مسلماناں دا خدا بھکھا ہو گیا ہے، ساڈے کولوں زکاتاں منگدا ہے، صدقے منگدا ہے، خیراتاں منگدا ہے. حضرت ابو بکر نے چڑ کر کے کبڑی کر کے چیٹ کھا کر کے تھپڑ منہ تے ماریا. یہودی دا منہ دوئے مڑے ہو گیا. یاد ہے اچھا مار تے لیا ہی، ہن ذرا چل اپنے نبی کول میں تینوں بدلہ لے کر کے دساں. ہائے لوگو کدی اسلام تے انج دی بہار گزری ہے کہ یہودی مان کر دے سن اسلام اندر انصاف ہے، بے انصافی نہیں ہے. یا اللہ مسلماناں نو اسلام دی ایک واری تے پھر بہار نصیب فرما. اے جڑا لوگاں مذاق اڑانا شروع کیتا ہے تیرے دین دا، اللہ ایک واری عطا فرما دے. ساڈیاں زندگیاں وچ اللہ ایک واری اسلام دی بہار عطا فرما. تے او ویر جنہ ویراں اس اسلام واسطے خون دیتا انہاں دی آواز آ رہی ہے نا کہ ہمارا خون بھی شامل ہے تزئین گلستان میں، ہمیں بھی یاد کر لینا چمن میں جب بہار آئے. نعرہ تکبیر، شان صحابہ. مجھے یہ جان سے پیاری ہے صبح جس کے لیے بہا ہے میرے ستاروں کی انجمن کا لہو. ہاں جی حضرت ابو بکر صدیق اجے نہیں پہنچے یہودی بارگاہ نبوت اندر. اللہ دے رسول مینوں ابو بکر نے نجائز تھپڑ ماریا ہے. معلوم ہویا یہودیاں تے صحابہ دا پہلے دن دا ویرے. نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ تسی جاگ دے جو نہیں ہو، میری قوم سمجھن والی قوم ہے نا. یہودیاں تے صحابہ دا پہلے دکھاڑے دا میرے یہودیاں نو ابو بکر چنگا نہیں لگدا. یہودیاں نو ابو بکر چنگا نہیں لگدا. حضرت نے ابو بکر نو بلایا. ابو بکر یہودی نو تھپڑ ماریا ہی. فرمایا جی ہاں ماریا. کیوں ماریا ہی؟ اس کر کے کیا دسی کہ مسلمانہ دا خدا بھکھا ہو گیا ہے، چڑ کر کے کافر تو تھپڑ ماریا ہے. حضرت نے فرمایا کیوں یہودی تائیں آکھیا ہے؟ یاد ہے توبہ میرا سائیں، توبہ توبہ توبہ. سبحان اللہ، توبہ توبہ. حضور ساڈا نبوت تے جھگڑا ہو سکتا ہے، خدا تے ساڈا اکو جہا سانجا ہے. جے جا عیسائیاں دا ہو جا ساڈا، خدا دے اندر تے کوئی توبہ میں آکھاں حال ہو میری زبان سڑ جاوے. حضرت نے آکھیا ابو بکر سنی ہے گل، یہودی قسماں اٹھاوندا ہے. حضرت ابو بکر نو میرے نبی نے فرمایا ابو بکر جے کوئی گواہ ہے تے پیش کر، وگرنہ منہ سیدھا کر لے یہودی دا تھپڑ آویں لگائی. اسلام تیریاں بہاراں تو قربان، اسلام تیریاں بہاراں تو صدقے جاواں. انج نہیں فرمایا کہ ابو بکر تے یہودی دا کیا وزن ہے، دبا ہو جا یہودی تینوں جرت کیویں ہوئی کہ میرے ابو بکر دا نا چاہے. فرمایا ابو بکر یا گواہ پیدا کر یا منہ سیدھا کر لے یہودی دا تھپڑ آویں لگ گئی. حضرت ابو بکر جان دین کہ زمین والیاں وچوں کوئی میرا گواہ نہیں ہے. اس ویلے کوئی گواہ نہیں سی. آسماناں در منہ کیتا یدون ربہم یدون ربہم یدون ربہم
ربهم اے اللہ یدعون ربهم یدعون ربهم یدعون ربهم مولا کریم نے ابو بکر دا منہ اجے ہیٹھا نہیں آون دیتا، ڈائریکٹ کال ملا کر کے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء۔ اللہ نے اس بندے دے بکواس نو عرش تے سن لیا جڑا بھونک رہا سی آدا سی مسلماناں دا خدا بھکھا تے اسی رجے ہوئے ہاں۔ اللہ نے ابو بکر دیاں نظراں نیویاں نہیں ہون دتیاں، اللہ آپ گواہ بن گیا ابو بکر دا، مگر یدعون ربهم یدعون ربهم۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ کج کے قدر صلی اللہ زور نال بولو زور نال صلی اللہ علیہ وسلم۔ ایک صحابی نکا جیا صحابی ہووے، صحابی بھویں نکا جیا کیوں نہ ہووے، سبحان اللہ اے جنت دا حقدار ہے، ہووے منافق بے ایمان بھویں چٹی داڑھی والا کیوں نہ ہووے، اے جہنم دا بالن۔ نکا جیا صحابی عبداللہ ابن سبا دی، عبداللہ ابن ابی ابن سلول تے او دے ساتھیاں دی بات سن کے میرے پیارے پیغمبر علیہ السلام کول اللہ دے پیارے رسول اس منافق بے ایمان نو مسیتے نہ وڑن دیو این بکواس کردا سی، آدھا مسلمانہ دا رسول ذلیل ہے، اسی عزت والا میری توبہ لکھ وار توبہ۔ میرے پیارے پیغمبر علیہ السلام نے ڈٹھا ابو ابی ابن سلول دی طرف، یادہ توبہ اللہ دے رسول میں ہی آکھا ہائے میری زبان سڑ جاوے، ہائے میں مر جاواں۔ اس بچے نو بال نو گل سمجھ نہیں آئی، بات نہیں سمجھ سکیا، میرے پیارے پیغمبر چپ ہو گئے، میرے نبی تے بچہ سمجھ گیا کہ میری گل نہیں منی گئی، میری گل نہیں منی گئی۔ ایک تے بے ایمان منافق اپنی گل منوا گیا ہے، میری گل نہیں سنی گئی، گھر چلا گیا، مانوا دے اماں آج میرے نبی دے سامنے میں سرخرو نہیں ہو سکیا، بوہا بند کر دے، نالے اللہ نے منہ کر دے، آدھا میرے اللہ مر جاواں گا، یا میرے اللہ مر جاواں گا، باہر نہیں نکلاں گا ادو تک جدو تک میرے معاملے اندر میرے نبی نال گل کر کے میری سوائی نہیں دے دینا ہے۔ یدعون ربهم یدعون ربهم یدعون ربهم یدعون ربهم۔ میرے اللہ نے ظہر نہیں گزرن دیتی، فرمایا اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول اللہ واللہ یعلم انک لرسول واللہ یشہد ان المنافقین لکاذبون۔ یدعون ربهم یدعون